امی جی، اک عورت سیگی، اوہنے نا اج کل جداں چھوٹے کپڑے پاؤندیاں آ، بریک کپڑے پاؤندیاں آ، تے آہ سرخی پاؤڈر لا کے وال ننگے کردیاں۔ ہاں جی۔ ٹھیک آ، اوہ ایداں دی کوئی عورت سی، اوہ ایداں دے غلط قسم دے کپڑے پاؤندی سیگی۔ ہاں جی۔ تے اج کل تہانوں پتہ لوکاں دا نا زیادہ تر رجحان ہو گیا، جیہڑے دیکھدے آ کہ اک کوئی غلط کم کر رہیا تے دوسرا وی اوہدے مگر ای تر پیندا آ۔ ہاں جی۔ آہ خاص طور تے آہ ٹک ٹاک، یوٹیوب، سوشل میڈیا تے ایہی چلن ڈیا آ۔ ہاں جی۔ اوہ ایداں ای کوئی عورت سی آوارہ جیہی نا۔ ہاں جی۔ تے اوہنے نا کپڑے وی بریک پانے، جسم وچوں دکھنا، تے اپنے میک اپ کر کے تے وال کھلے چھڈ کے تے تری پھرنا بازار دے وچ۔ ہن نا اوہدا بڑا نام ہو گیا، بڑی پہچان ہو گئی، لوکاں نے کہنا بئی کچھ کسے نے برے الفاظ نال وی کہنا تے اوہدا اک بلے بلے ہو گئی بئی اوہ تے دیکھو ہر کوئی جانن لگ گیا۔ جانن لگ۔ اوہنوں دیکھا دیکھی نا ہور کڑیاں وی کہن کہ بئی ساڈی تاں کوئی عزت نہیں، سانوں تے کوئی جاندا ای نہیں، اسیں تے گھر چ بیٹھیاں رہنیاں آں۔ ہاں، ہاں۔ تے ایہہ تاں چنگی نام ایہدا بن گیا اے۔ اوہنے لوکاں دیاں کڑیاں نوں وی کہنا کہ تسیں ایتھے گھر چ بیٹھیاں رہنیاں آ، ہاں جی۔ مرداں دے برابر چلیا کرو، مرداں دے برابر چلیا کرو، سانوں تاں جی برابر حقوق ملے آ۔ واہ۔ غلط گائیڈ کرن لگ گئی نا، شیطان سی دماغ دے وچ۔ استغفر۔ اوہ کتے بازار دے وچ جاندی آ تے کوئی اللہ تعالیٰ دا نیک بزرگ سیگا۔ ہاں جی۔ اوہ نا اوہنوں کہندا کہ جدوں اوہنوں پتہ لگا کہ ایہہ غلط کم کردی آ، ہاں جی۔ کہندا، "پت، میری دھی، گل سن۔" ہاں جی۔ کہندی، "ہاں جی بابا جی۔" ہاں جی۔ کہندا، "پت، ایہہ کم چھڈ دے۔ اک تاں توں غلط کم کردی، غلط قسم دے کپڑے پاؤندی ایں، اک لوکاں دیاں عورتاں نوں، بچیاں نوں وی توں غلط کم تے لا رہی ایں۔ ہاں جی، ہاں جی۔ تے میری دھی، موت دے فرشتے دا پتہ کوئی نہیں، اللہ تعالیٰ کس ٹائم ملک الموت نوں بھیج دیوے، ہاں جی۔ تے جان کڈھ لوے، اگلے ساہ دا نہیں پتہ ہیگا۔" ہاں جی، ہاں جی۔ اوہ کڑی نے نا اینی کو ایمان دی کمزور سی، اوہنے موبائل اپنا کڈھیا پرس دے وچوں تے بابے دے ہتھ تے موبائل پھڑایا، کہندی، "آہ لے، اپنے ملک الموت نوں کال کر، اوہنوں کہہ میری جان کڈھ لوے۔" اچھا۔ کہندی، اک تے آہ پرانے دور دے جیہڑے بزرگ آ نا، ایہہ سانوں لے کے بیٹھ گئے، سانوں ترقی نہیں کرن دیندے۔ ترقی نہیں کرن۔ اوہ جدوں اینی گل سنی نا، بزرگ سی اللہ تعالیٰ دا نیک بندہ، اوہ بھج پیا اوتھوں، بجائے اوہناں بحث کرنے دے۔ کہندے ہوندے آ کہ کوئی ایداں دا بندہ ہووے نا، اوہناں بحث نہ کرو۔ بھج جاؤ۔ اوہدے کولوں سائیڈ مار جاؤ۔ سائیڈ مار جاؤ۔ تے اوہنے کہیا بئی ایتھے کوئی عذاب ای نہ نازل ہو جاوے کہ ایہنے گل کداں دی کیتی اے کہ موبائل پھڑ کے کہندی ملک الموت نوں کال کر لے۔ ہاں۔ اوہ نا توبہ کردا ہویا، استغفر اللہ پڑھدا ہویا بھج پیا۔ اچھا۔ بھجا جاندا، ہلے تھوڑی دور ای گیا تے پچھوں نا شور دی آواز سنی۔ اچھا۔ اوہنے کہیا، "ایہہ کی ہویا؟" جدوں مڑ کے دیکھیا نا تے بندے اوہ اکٹھے ہون ڈئے آ، جتھے کڑی کھلوتی سی۔ اوہنے کہیا، "ایہہ بندے کیوں اکٹھے ہون ڈئے آ؟" ہاں جی۔ جدوں ہولی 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 ڈردا کول گیا تے دیکھیا تے کڑی مری پئی ہوئی۔ اوہدی اللہ تعالیٰ نے فرشتہ بھیج کے جان کڈھ لئی اوتھے ای۔